ووٹاں دے بارے دسنے آں، انٹرویو لیندے آں اک بندے کول۔ آ بھائی توں پچھنے آں کہ ووٹاں دے بارے۔ جی بھائی۔ اچھا، الیکشن دا کیہڑا ہے بھائی نا، اک جیہڑا ووٹ ہے اوہ اپنے اپنے ضمیر دا ہے۔ جی جی۔ ٹھیک ہے۔ جیندا جتھے دل مطمئن ہے، اوتھے ووٹ دینا چاہیدا۔ جی ہاں۔ میں تے MPA، MNA چھوٹا، جو وی ہے، سارا دل دی گل ہے، جیہڑا اک دوجے نوں دل نوں چنگا لگے، جی، ووٹ اوہنوں دینا چاہیدا ہے۔ جی، ایس ٹائم کیہڑی پارٹی اگے جا رہی تہاڈی؟ پارٹی تاں کجھ وی نہیں آکھیا جاندا، جیویں تے اپنا عوام ہے، اوویں ہی حکمران ہے۔ جی، ٹھیک ہو گیا، مہربانی صاحب۔ ایندے توں پچھنے آں چاچو جی، کینوں ووٹ دتا، کی حالات چل رہے نیں الیکشن دے بارے؟ اچھے حالات چل رہے ہیں۔ جی ہاں جی، الیکشن دے بارے دسو۔ الیکشن راز میر دا ٹھیک جا رہیا ہے۔ ایہہ الیکشن راز میر دا صحیح جا رہیا ہے۔ سارے اوہنوں دتے نیں۔ ہاں چاچو جی، کی حالات چل رہے نیں الیکشن دے بارے؟ راز میر۔ راز میر نوں ووٹ دتا ہے؟ اوہدی امید ہے؟ اللہ دے حکم نال۔ چلو ٹھیک ہے۔ ہاں منصور علی۔ راز میر۔ راز میر نوں ووٹ دتا ہے تے پارٹی صحیح جا رہی ہے؟ پارٹی بڑی سوہنی ہے۔ ہاں، اک بھائی مل گیا، توں اوہدے پچھنے۔ ہاں بھائی جان، ووٹاں دے بارے۔ ووٹاں دے بارے بھائی جان تھوڑا جیہا گھٹا ہے۔ جی۔ تے تھوڑی جیہی اکثریت جیہڑی ہے نا، اوہ راز جی جی۔ تھوڑا جیہا۔ جی، ٹھیک ہے۔ ایس ٹائم راز میر دی پارٹی اگاں جا رہی ہے۔ اگاں جا رہی ہے۔ دوجیاں پارٹی رگڈی ہے جی۔ مہربانی۔ جی، ٹھیک ہو گیا، مہربانی۔ بکواس بند کر رہے۔ نواز شریف نوں، نواز شریف جسی۔ ہیں؟ مہندی حسن نوں دتے۔ ٹھیک ہو۔ کیا چل رہا الیکشن دے بارے؟ بڑے اچھے جناب چل رہے ہیں۔ بھائی، کیندی پارٹی ہو؟ PTI۔ PTI دی پارٹی ہو؟ ہاں جی۔ بھائی، ایس ٹائم PTI جا رہی ہے اگے؟ ہاں جی۔ جی، ٹھیک ہو گیا۔ آ بھائی حویلی ہی کھڑا ہے، تے ایندے کول پچھنے، اسی اگاں لنگھدے پئے آں عورتاں دے الیکشن نال، تے ایندے کول پچھنے کی حالات چل رہے نیں ایس ٹائم۔ ہاں بھائی، حالات کی چل رہے نیں ایس ٹائم؟ کیہڑی پارٹی اگے آ رہی ہے؟ گل ایہہ، اجے مقابلہ چل رہیا ہے۔ جی۔ ووٹاں دا۔ جی، جی۔ پتہ لگ ویسی۔ جی۔ ٹھیک ہے، کون جتدا تے کون نہیں جتدا۔ ایس ٹائم؟ شام نوں، ایس ٹائم بڑا مقابلہ ڈاہڈا ہے۔ ڈاہڈا ہے۔ عوام بھج رہی ہے، جا رہی ہے، آ رہی ہے۔ تے پریشان نہ ہو، شامی پتہ لگنا ہے۔ تینوں پتہ ہے جتنا کون ہے۔ ایس ٹائم تحریک لبیک دا کی حالات چل رہے ہیں؟ انشاءاللہ فضل خدا دے شوری میں جتے۔ جتے دی راز میر۔ راز میر وی ہن ویکھو، مقابلہ شامی دا پتہ لگنا۔ مقابلہ شامی پتہ لگنا۔ تسی ایس ٹائم کیہڑی پارٹی نوں؟ ایہہ نہیں دسنا بھائی۔ نہیں دسنا؟ نہ، نہ، شامی دسو۔ شامی دسو تے۔ جیہڑی جتے دی اسی اوہدے نال۔ نال ہو؟ ہاں، اوہدے نال۔ جیہڑی جتے دی اوہدے نال۔ تسی وڈے لوٹے ہو جی۔ میں نہ پریشان ہاں، تیرا منہ ویہنی میں۔ ٹھیک ہے۔ اپنا منہ ویکھ جے جوکر پایا۔ بھائی، آ تحریک لبیک والیاں کول آئے آں، پچھنے آں، بھائی جان، کی حالات چل رہے نیں ایس ٹائم تحریک لبیک دے بارے؟ جی۔ اوہ جتے گی۔ اونج حالات کی چل رہے نیں، پارٹیاں بڑیاں کھڑیاں نیں ایس ٹائم۔ نہیں نا، پارٹیاں تو مڑ ظاہری گل ہے، جتھے کمپٹیشن ہووے، پارٹیاں تے زیادہ ہی نے۔ جی، جی۔ ہاں جی، تے جتے گی انشاءاللہ PLP۔ PLP؟ ہاں جی۔ ایس طرح انج ہو رہیا کہ ایجنٹ شیر نال کھڑے نیں تے ووٹ جناب تحریک لبیک نال، راز میر نال۔ تسی ایس ٹائم تحریک لبیک نال کھڑے، ووٹ ایدھر ہی دیسو کہ شیر نال اپنا کی؟ نہیں، نہیں جی، جتھے کھڑے آں، اوتھے ووٹ وی اپنا انشاءاللہ۔ اوتھے ہی ہے؟ ہاں جی۔ جی، مہربانی صاحب۔ بھائی ہوری ملے نیں تے انہاں کول پچھنے۔ ہاں بھائی جان، ووٹ کیسے چل رہے ہیں؟ بہت اچھے چل رہے ہیں ماشاءاللہ، کافی اچھا نظام ہے۔ ایس ٹائم کیہڑا لیڈر اگے آ رہیا ہے؟ سر، اب دیکھیں گے، ابھی تک تو کوئی ایسے آئیڈیا نہیں ہے، تو ہمارا ووٹ جو ہے وہ تو PLP پہ ہی ہے۔ جی۔ حالات صحیح چل رہے ہیں۔ مہربانی صاحب۔ آدمی دے کول اسی آئے آں تے ایندے کول پچھنے آں، انٹرویو لینے آں کہ الیکشن دے بارے کی خیال ہے انہاں دا؟ دسو جی۔ الیکشن دے بارے چ ایہہ خیال ہے، بس ٹھیک ٹھاک چل رہیا الیکشن، تے ہن الیکشن بڑا اپنا ہوندا پیا، شام نوں پتہ لگ جائے گا بئی کیہڑا جتیا تے کیہڑا ہاریا۔ ایہہ کی چیز ہے؟ ایہہ جی مائیک ہے۔ آ جی تسی دسو الیکشن دے بارے، دھواں آ کوئلے آ؟ مچھاں ویکھ، کتی لکڑاں لے کے جاندی پئی ہے۔ او یار، توں الیکشن دے بارے دس۔ الیکشن دے بارے دس۔ الیکشن دے بارے تینوں کی دساں؟ جی، جی۔ بالکل بہترین ہو رہیا ہے۔ بہترین الیکشن ہو۔ جی، بہترین ہو رہیا ہے۔ ایس ٹائم کیہڑی پارٹی اگے آ رہی، تہانوں پتہ تے ہونا، ووٹ تے تسی دتا ہے۔ پارٹی دا کوئی پتہ نہیں ایس ٹائم کیہڑی اگے جا رہی ہے، پر ووٹ کے نا بہترین ہو رہا ہے۔ بہترین ہو رہے نیں، چنگے ہو رہے نیں۔ چنگے ہو رہے نیں۔ ایہہ چار پارٹیاں نیں، ایندے تہانوں کوئی تے پتہ ہونا کیہڑی ٹیم اگے آ سکدی ہے۔ میں آ سکنا اگے۔ توں تاں مسلی ہے، توں لٹرین وچ آؤنا ہے۔ بڑا ٹھیک ٹھاک کم چل رہیا ہے، بہت اچھا چل رہیا ہے، پولنگ بڑا ٹھیک چلدا پیا ہے۔ بالکل، کوئی رولا نہیں، کوئی بھنڈی نہیں۔ اک ہور اگے آدمی آ رہیا، تے اوہدے توں پچھنے آں بھائی یاراں کوں کی ووٹاں دے بارے۔ ہاں بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی جان، اس ٹائم ووٹ تسیں کیہنوں دتا ہے، کیہڑی پارٹی اگے آ رہی ہے؟ جی الحمدللہ، اس ٹائم ووٹ اسیں جیہڑا ہے اوہ پاکستان تحریک لبیک پاکستان نوں دتا ہے تے انشاءاللہ ساڈا حلقہ بی بی 39 دے وچوں PLP انشاءاللہ ونر ہووے گی۔ تے ساڈا جو نظر آ رہیا ہے نا، عوام دی ویکھ، اسیں جو ویکھ رہے ہاں، عوام جیہڑی زیادہ تر رجحان ہے عوام دا، اوہ TLP دی طرف ہے۔ ٹھیک ہے، جیہڑیاں دوجیاں پارٹیاں نیں اوہ ضائع نیں میرے۔ ضائع نیں، اوہ ووٹ خراب کر رہی ہیں۔ ووٹ خراب کر رہی ہیں۔ ہاں جی، اوہ پارٹی ووٹ خراب کر رہی ہے۔ اس ٹائم شوری مانک چوں تحریک لبیک اگے جا رہیا ہے۔ اس ٹائم شوری مانک چوں عوام جو زیادہ اکثریت ہے نا، اوہ TLP۔ TLP دی ہے۔ تہاڈی اکھیں دے سامنے کنے انٹرویو کیتے TLP دے بندے نے۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے، مہربانی صاحب۔ چنگا۔ اوکے۔